به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين خدا جے دے توفیق بندیا خدا جے دے توفیق بندیا جہان سارا تو پھر لے جا کے اذان دیون والے ہو سن بلال ورگی اذان ہو سی خطاب کرنے والے ہو سن مدینے ورگی فیضان ہو سی اے پھل تے کلیاں وہن سوہنے اے پھل تے کلیاں وہن سوہنے او فلک تے چن وی ڈھیر سوہنا سارے سوہنے اکٹھے کر لے سارے سوہنے اکٹھے کر لے حضور ورگی ادا نہ مل سی خدا جے دے توفیق بندیا جہان سارا تو پھر لے جا کے تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام امام کائنات امام الانبیاء والی بطحا سید کونین امام الحرمین امام القبلتین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے معزز سامعین کرام واجب الاحترام بھائیوں دوستوں جیسا کہ 3 جمعہ تو خانے دے آداب اور اس دے سیرت شریعت محمد صلی اللہ علیہ وسلم دے مطابق اس حوالے دے نال جمعے ہو رہے ہیں اور آج انشاءاللہ العظیم کھانے کے آداب کے حوالے سے یہ آخری ٹاپک ہوئے گا
اللہ رب العزت کو دعا کرنے کہ اللہ رب العالمین سانو نبی علیہ السلام دی سنت دے مطابق اور سیرت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ تو محترم بھائیو، تمہید تو پڑھنے دی کوئی ضرورت نہیں ہے، کیونکہ پہلے بھی تسا احباب سماعت کر چکی ہو کہ ہر عمل دے اندر، ہر نیکی دے اندر، ہر فعل دے اندر اللہ دے نبی علیہ السلام دی سیرت دا ہونا لازمی ہے، آپ دی شریعت دا ہونا لازمی ہے، آپ دی سنت دا ہونا لازمی ہے۔ جو اللہ دے نبی دی سنت دے مطابق نہیں ہے وہ یقیناً غیر شرعی ہے، او سنت دے مطابق نہیں تو بدعت ہے۔ اس طرح دا عمل کرنا بالکل جائز نہیں ہے، بلکہ جو بھی کام کرنا ہے نبی دی سنت دے مطابق کرنا ہے، نبی دی سیرت جویں میرے محبوب علیہ السلام تو انو کہن آئے نہیں اسی طرح ہی کرنا ہے، جس طرح میرے محبوب علیہ السلام جنہ چیزاں تو جس طرح کھانے تو منع فرمان اس طرح سانو رک جانا چاہیے، کیونکہ اللہ رب العزت نے پیارے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو تمام کائنات واسطے، تمام جہانہ واسطے ایک رحمت بھی اور اسوہ حسنہ بھی بنا کے بھیجے آئے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس لیے پھر سانو جو کم کرنا ہے سانو سامنے اللہ دا قرآن اور نبی علیہ السلام دی سنت نو اور آپ دی شریعت نو رکھ کے پھر اس دے مطابق زندگی کرنی چاہیے، زندگی بسر کرنی چاہیے۔ اللہ رب العزت کو دعا کرنیا کہ اللہ رب العالمین سانو ہر ایک قدم قدم نبی دی سنت دے مطابق چلنے دی توفیق عطا فرمائے، اور ہر پہلو نبی دی شریعت دے مطابق پہلو بدلنے دی توفیق عطا فرمائے، اور نبی دی سیرت دے مطابق ایک ایک سیکنڈ، ایک ایک منٹ اور ایک ایک لمحہ سانو گزارنے دی بھی توفیق عطا فرمائے۔ آئیے توجہ کریے بلا تمہید، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن بیان فرما رہی ہے۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اللہ رب العزت نے تواڈے واسطے ایک بہترین اسوہ حسنہ بنا کے بھیجے ہے۔ تسی آکھو گے 3 جمعے ہو چکے نے تے مولانا صاحب اسے آیت تو اگے پیچھے نہیں ہوندا، میں تے آکھنا وا کر دن گزر جان، راتاں گزر جان، ہفتے گزر جان، مہینے گزر جان، سالاں دے سال گزر جان، کعبہ دے رب دی قسم اس آیت اندر اللہ رب العزت نے میرے محبوب دی ساری سیرت ہی بیان کر دیتی ہے۔ اس آیت اندر میرے پیغمبر دی ساری شریعت تسا احباب دے سامنے رکھ دیتی ہے، اور فرمایا کہ دنیا اندر بڑے بڑے لوگ دعویٰ کرن والے ہونگے، دنیا دے اندر بڑے بڑے فقہ بن کے آنگے، دنیا دے اندر بڑے بڑے اولیاء خطبہ بن کے آنگے، لیکن نہیں تسی انہاں نو اسوہ حسنہ نہیں بنا سکدے، کیونکہ انہاں دے اندر غلطیاں ہوندیاں نے، کیونکہ انہاں دے اندر انہاں کول غلطیاں بھی ہو سکدیاں نے، خطاواں بھی ہو سکدیاں نے، انہاں کول جناب کے لیے کسی قسم دی جناب کے لیے کوئی ایسی عملی بھی زندگی گزر سکدی ہے جڑی سنت دے مطابق نہ ہوئے، لیکن فرمایا کہ میرے محبوب جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی معصوم ہے، میرے پیغمبر دا بیان بھی معصوم ہے، میرے پیارے پیغمبر دی سیرت بھی معصوم ہے، میرے پیغمبر علیہ السلام دا ہر ایک لمحہ معصوم ہے تے میرے محبوب علیہ السلام نو اس لیے فرمایا کہ تواڈے واسطے اسوہ حسنہ ہے، جیڑا میرے پیغمبر دے قدم تے چلے گا، جیڑا میرے پیغمبر دی سیرت تے چلے گا، جیڑا میرے پیغمبر دی شریعت تے چلے گا، جیڑا میرے پیغمبر دی سنت دے مطابق زندگی گزارے گا، جیڑا میرے پیغمبر دے طریقے دے مطابق گزارے گا، جیڑا میرے پیغمبر دے نال نسبت رکھے گا، کعبہ دی رب دی قسم اٹھا کے کہہ سکنا وا وہ بندہ کدی خطا نہیں کھا سکدا، وہ بندہ کدی غلطی نہیں کر سکدا، کیوں وہ دے کول نبی دی سنت موجود ہے، کیونکہ وہ دے کول نبی دی شریعت موجود ہے، کیونکہ وہ دے کول اللہ دے نبی دی سیرت موجود ہے، کیونکہ اللہ دے نبی دا قانون وہ دے کول موجود ہے، اللہ دا قرآن موجود ہے تے نبی پاک دی حدیث موجود ہے، یہ دے کول قرآن بھی موجود ہوئے تے حدیث بھی موجود ہوئے، وہ بندہ کدی گمراہ نہیں ہو سکدا، کیوں نہیں ہو سکدا؟ کیونکہ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا والیوں میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہی ہیں، ترکتو فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ، میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہی ہاں، جیڑا بندہ انہاں دونوں چیزاں نو اپنے سینے نال لا کر کے رکھے گا، جیڑا بندہ انہاں دونوں چیزاں نو اپنے سینے نال ادھے نال مضبوطی دے نال چمٹ جائے گا، فرمایا او بندہ کدی گمراہ نہیں ہو سکدا، تے میرے مسلک دا عقیدہ ہے کہ جو میرے محبوب دی زبان اتھر وچوں نکلے ہوئے جملے اللہ دی قسم دنیا کائنات تے جھوٹی ہو سکدی ہے، پر میرے محمد دے منہ وچوں نکلے ہوئے کلمات کدی جھوٹے نہیں ہو سکدے۔ اللہ اکبر، یہ توجہ کریے نا، جد کل قرآن اور حدیث موجود ہے، قرآن و حدیث تو علاوہ کوئی چیز ہے میں اکثر نہ گمراہ بھی ہو سکتا ہے، پٹک بھی سکتا ہے، غلط بھی ہو سکتا ہے، پر جد کل قرآن و حدیث ہے نہ وہ بندہ گمراہ ہو سکتا ہے تے نہ وہ بندہ پٹک سکتا ہے، کیوں نہیں؟ کیونکہ میرے نبی نے جو فرما دیتا ہے، کیوں نہیں پٹک سکتا؟ کیونکہ میرے محبوب نے تے فرما دیتا ہے، کیوں نہیں گمراہ ہو سکتا؟ کیونکہ میرے آقا کائنات نے فرما دیتا ہے، اس لیے میرا یقین، میرا ایمان ہے، جو میرے محبوب کہتے ہیں وہ کچھ ہو نہیں ہونا ہے۔ آئیے توجہ کریے نا، میں تنو اس کا اپنے عنوان والا کر کے جاواں، میرے محبوب علیہ السلام دے کھانے کھان دا طریقہ ہے، نبی پاک علیہ السلام دسترخوان بچھا لیا کرتے سن، اس دسترخوان دے اتے کھانا رکھ لیا کرتے، کھانا رکھ کر کے سب تو پہلے میرے محبوب علیہ السلام پانی نوش فرمایا کر دے، پانی نوش فرمان تو بعد، کیونکہ میرے محبوب فرماتے ہیں کہ لوگوں پانی یا کھانے تو پہلے پیا کرو، صحت واسطے ٹھیک ہے، طبی طور تے بھی ٹھیک ہے، کھانے تو پہلا پانی پینا چاہیے یا پھر کھانے دے درمیان اندر پانی پینا چاہیے، تے ساڑی ترتیب ہی کوئی نہیں ہے، جویں دل کردا ہے کوئی پہلے کوئی جناب بعد اندر کوئی کیویں اپنیاں من مرضیاں دے مطابق۔ اللہ اکبر، نانا فرمایا لقد کان لکم فی رسول اللہ، تین جمعہ تمہیں آتے اس واسطے پردہ پیاں کہ لوگوں انہوں پکا لو، انہوں حفظ کر لو، یاد کر لو، جتھے بھی چلو آکو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ،
ربنا فی رسول اللہ اسوۃ حسنہ۔ دکان اندر جاؤ، کاروبار اندر، بزنس دوست احباب اندر جاؤ، کوئی یارو یہ جڑی محفل کرنی ہے فی رسول اللہ اسوۃ حسنہ، میٹنگ کرنی ہے تے فی رسول اللہ اسوۃ حسنہ، اگر دعوت کرنی ہے تے فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اس لفظ اس آیت نو پکا لو تے پکا کر کے دیتے عمل تو کردہ جا، رب رحمتاں تیرے تے نازل کردہ جائے گا۔ اللہ اکبر۔ آئیے میرے محبوب علیہ السلام دسترخوان تے دسترخوان بچھانا، او دی اتے لوگاں نو جمع کرنا، نبی دی سنت ہے، نبی دی سنت ہے، نبی دی سنت ہے۔ تے جڑا بندہ اس سنت نو اپناندہ ہے او کون ہو گیا؟ اہل سنت ہو گیا ہے۔ اہل سنی او بندہ ہے جڑا نبی دی سنت دے مطابق عمل کردہ ہے۔ نبی پاک علیہ السلام انج کیتا ہے کہ دسترخوان تے کھانا رکھ لیا کر دے، اور جس وقت میرے محبوب دا کھانے تے بیٹھن دا کی طریقہ کار ہے، میرے محبوب علیہ السلام گھٹنیاں دے بل بیٹھ جاندے، کدی اپنا دایاں پیر کھڑا کر لیندے تے بائیں پیر دے اتے بیٹھ جایا کر دے، کدی میرے پیغمبر بایاں پیر نو کھڑا کر لیندے تے دائیں تے بیٹھ کر کے کھانا کھاندے۔ اللہ اکبر۔ تے کدی میرے محبوب علیہ السلام دو زانو بیٹھ کر کے، دو زانو بیٹھ کر کے کھانا کھایا کردے سن۔ اللہ اکبر۔ اے میرے نبی دا طریقہ کھانے کھان دا، اے میرے محبوب دا طریقہ کھانے کھان دا، اے میرے پیغمبر دے کھانے کھان دا طریقہ ہے۔ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو کوئی مسلمان تواڈے وچوں کوئی کھانا کھائے، اَیّا اَکُلَ أَحَدُکُم، تواڈے وچوں کوئی بندہ کھانا کھائے تے کھانا کھاندے وقت اپنے سجے ہاتھ دا استعمال کرے، کھبے ہاتھ نال نہ کھائے، کیونکہ کھبے ہاتھ نال شیطان کھاندا بھی ہے تے کھبے ہاتھ نال شیطان پیندا بھی ہے۔ آج ہزارہ مسلمان مینوں انج دے نظر آندے نے جنہاں اندر کوئی ترتیب نہیں تے کوئی تمیز نہیں ہے۔ اللہ اکبر۔ تے جناب پیندے نے تے کھبے ہاتھ نال پیندے نے، کھاندے نے تے کھبے ہاتھ نال کھاندے نے۔ میرے محبوب فرماندے نے کہ لوگوں جدوں ہی کھانا کھانا ہوئے سجے ہاتھ نال کھانا کھایا کرو، جدوں ہی پینا ہوئے سجے ہاتھ نال پیا کرو، کھبے ہاتھ نال نہ کھایا کرو نہ پیا کرو۔ اللہ اکبر۔ تے میرے محبوب علیہ السلام فرماندے نے جدو کھانا کھانا ہوئے ٹیک لگا کے کھانا نہ کھایا کر، جناب کلی دیوار دا ٹیک لگا کے یا جناب سرہانے دا ٹیک لگا کے، تکیے دا ٹیک لگا کے، بستر دا او ٹیک لگا کر کے کھانا نہ کھایا کر، کیونکہ میرے محبوب نے منع فرما دیتا ہے۔ فرمایا کہ جناب یہودی انج کر کے بڑے اکڑ خان بن کے کھانا کھایا کردے سن، لیکن میرے پیغمبر نے لیٹ کر کے ٹیک لگا کر کے کسی چیز دا بھی کھانا کھان تو منع کیتا ہے۔ کیوں منع کیتا ہے؟ کیونکہ یہ اندر بھی پہ اللہ اکبر۔ تے آج بڑے بڑے وڈے وڈے لوگ نے ادھروں تکیے دا ٹیک لگایا ہوا ہے تے ادھروں جناب چائے دا سوٹا پیا لگدا ہے تے او بھی جناب کھبے ہاتھ دے نال، ادھروں جناب کوئی پھل فروٹ رکھے ہوئے نے تے جناب کے وڈی جناب اپنے آپ نو چودھری کھلان واسطے، بڑا وڈا کھلان واسطے جناب کھانا کھاندے نے، تکیے تے لیٹے نے، نالے انگور کھائی جاندے نے، نالے پھل فروٹ کھائی جاندے نے، نالے چمچیاں نال چول کھائی جاندے نے۔ نا نا نا، میرے محبوب نے فرمایا کہ لوگوں تکبر نہیں کرنا، جنہیں تکبر کیتا ہے انہیں اللہ دی چادر نو ہاتھ پایا ہے، تے جنہیں اللہ دی چادر نو ہاتھ پایا ہے یقیناً اللہ رب العزت اسے پھاڑ کر کے تباہ و برباد کر کے رکھ دیں گے۔ اس واسطے محترم بھائی
भाइयों चाहे कुर्सी ते बैठे हो चाहे तकिए दी टेक ला के बैठे हो मेरे महबूब ने मना कर दिता फी रसूलिल्लाहि उसवतुन हसना उसवतुन हसना। तेरी जिंदगी तद बेहतर बनेगी जदों तू नबी दी सुन्नत दे मुताबिक अमल करेगा। तेरी जिंदगी भी जदों उदों बेहतर बनेगी जदों मेरे महबूब दे जनाब उसवे हसना बनाएगा जदों मेरे महबूब नु बेहतरीन आइडियल बनाएगा। अल्लाह अकबर अल्लाह। आगे मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जदों खाना खाना होवे छोटा लुकमा खाया कर रोटियां दे एक दो नवाले ना बनाया कर। जिवे बेलने अंदर जनाब गन्ना तुन्नी दा इंज करके अपने मुंह अंदर लुकमा ना तुनिया कर। बड़े छोटे छोटे लुकमे लैके ते सुकून दे नाल बेहतरीन चबा चबा के खाना खाया कर ताकि तेरा मैदा भी दुरुस्त रहे तेरी सेहत भी दुरुस्त रहे ते नबी दी सुन्नत भी पूरी हो जाए। आज इंज करके जल्दी जल्दी खाना लंघाने की कोशिश करने दो रोटियां फड़ियां ने ते चार लुकमे कीते ते चल झटपट करके हो गया। ना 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 इंज ना करया कर क्योंकि मेरे पैगंबर ते तुहाडे वास्ते तबीब भी सन मेरे पैगंबर तुहाडे वास्ते हकीम भी सन मेरे पैगंबर तुहाडे वास्ते फी रसूलिल्लाहि उसवतुन हसना। मेरे पैगंबर तुहाडे वास्ते उसवे हसना बन के आए ने। अल्लाह अकबर। गौर कर दे जाना ते मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इंसान जेड़ा बंदा बंदा है ना उहदे वास्ते सब तो बुरा बर्तन जेड़ा है वो बंदे दा पेट है इंसान दा पेट है। ये सब तो बुरा बर्तन है। इस बुरे बर्तन नु बंदा भरन वास्ते की भी कुछ कर सकदा है। इस वास्ते मेरे पैगंबर फरमाते ने इंसान दे जिंदा रहन वास्ते चंद लुकमे काफी ने। इंसान दे जीन वास्ते चंद लुकमे ही काफी होंदे ने। ते असी जनाब जदों बैठ जाने फिर आने आज आखिरी खाना है। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम जदों खाना खांदे सन ते कहंदे सन कि लोगों खाने दे हिस्से कर लिया करो तीन हिस्से कर लिया करो। एक खाने दा हिस्सा बना लिया करो दूसरा पीन दा हिस्सा बना लिया करो तीसरा सांस लैन दा हिस्सा बना लिया करो। इस बुरे बर्तन नु फुल भरिया ना करो क्योंकि मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि मुसलमान बंदा एक अंदली नाल खांदा है ते काफिर बंदा जेड़ा है वो सत अंदलियां नाल खांदा है। यानी मुसलमान थोड़ा खांदा है मोमिन बोलो मोमिन थोड़ा खांदा है ते जेड़ा काफिर है बहुता खांदा है। आइए तवज्जो करिए हजरत समामा बिन असाल को रज़ी अल्लाह अकबर। हजरत समामा बिन असाल रज़ी अल्लाह तआला नु अजे मुसलमान नहीं होए। मेरे पैगंबर दे सहाबा ने उन्होंने पकड़ करके ते मस्जिद दे सतून नाल बन दिता गया है। अल्लाह अकबर अल्लाह ओदे जनाब 3 दिन उन्होंने मस्जिद दे सतून नाल बन दिता गया है। ते मेरे महबूब दे जनाब ये खाने का कौन इंतजाम करेगा? सहाबा कहते ने मेरे महबूब फरमाते ने ना ना ये खाने का जिम्मा मैं मुहम्मद दे घर होएगा। वो कैसे मेजबान ने नकद कान लकुम पढ़ो मेरे साथ फी रसूलिल्लाहि पढ़ो ना फी रसूलिल्लाहि उसवतुन हसना। जाओ जदों बीवियां कोल बैठो ते आखो फी रसूलिल्लाहि उसवतुन हसना। काबा दे रब दी कसम जदों इस आयत नु तू पढ़ लेगा याद कर लेगा अल्लाह दी कसम तेरे घर अंदर जदों पढ़ करके सुनाएगा नबी दी सुन्नत जारी हो जाएगी। समामा बिन असाल नु जदों नबी पाक दे घरों खाना आंदा है कई रोटियां खा जांदा सी कई रोटियां खा जांदा सी। लेकिन वक्त इंज गुजरिया 3 दिन गुजरने तो बाद
جدو سمامہ بن اسال نو چھڑیا گیا، سمامہ بن اسال جا کر کے غسل کر کے تے پھر کہ سونیو مینوں تسی ادو ہی چھڑیا ہے جدو تسی اپنا مرید بنا لیا ہے، جدو تسی اپنا دیوانہ بنا لیا ہے۔ اللہ اکبر اللہ تے سونیو مینوں نو کلمہ ہی پڑھا دیو۔ نبی پاک نے کلمہ پڑھایا، اس تو بعد سمامہ بن اسال جتے 7 روٹیاں کھاندے سن اوتھے سمامہ 1 روٹی کھانی شروع کر دیتی سی۔ پتہ چلے کہ مسلمان ایک انتلی دے نال کھاندا ہے، کافر 7 انتلیاں نال کھاندا ہے۔ یہ مومن دی علامت تے مسلمان دی علامت ہے کہ کھانا کھاندا ہے تھوڑا کھاندا ہے، او دے اندر بندے واسطے بڑے بڑے فائدے نے۔ جہاں سائنسداناں کول تے طبیباں کول جا کر کے پوچھنا تھوڑے کھانے دے کتنے فائدے نے، زیادہ پیٹ بھر کر کے کھانے دے کتنے نقصانات نے۔ آئیے ایک الگ عنوان تے موضوع ہے۔ اللہ اکبر۔ حضرت ابو ہریرہ صحیح المسلم اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام دا ایک مہمان بن کے آیا ہے تے ہے کون؟ کافر ہے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا اس مہمان واسطے نے ایک بکری لے آئی جائے۔ بکری لیاندی گئی، ادا دودھ چویا، دودھ چو کر کے انہوں کافر نو پلا دیتا ہے۔ انہوں جناب پھر نبی پاک نے فرمایا ہو لے آیا جان، حتیٰ کہ 7 بکریاں لے آئیاں گئیاں نے، 7 بکریاں دا دودھ چویا گیا ہے، انہوں پلا دیتا ہے، انہیں 7 دیاں 7 بکریاں دا دودھ پی لیا ہے۔ اللہ اکبر۔ پین تو بعد پھر کہندا کہ سونیو تسی بڑے احسن اخلاق والے ہو، سونیو تسی بڑے مہمان نواز ہو، سونیو تسی بڑے اسوہ حسن ہو، مینوں کلمہ پڑھا لیو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے انہیں کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گیا ہے۔ جدو مسلمان نہیں سی ادو 7 بکریاں دا دودھ پی لیا ہے۔ کچھ دن گزرے تے میرے محبوب نے پھر دی خدمت کی تھی، فرمایا لیاؤ نا بکری لیاؤ نا۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں کہ بکری دا دودھ چویا ہے، دودھ چو کے انہوں پلایا ہے، انہیں پی لیا ہے، نوش کر لیا ہے۔ پھر دوسری بکری لیاں دی گئی ہے، اس بکری دا دودھ چویا ہے تے انہوں پلایا ہے۔ تے حضرت ابو ہریرہ فرماتے ہیں کہ اد کولو پیتا ہی نہیں گیا۔ پتہ کی چلے ہے کہ جڑا مسلمان ہوندہ ہے وہ ایک انتلی نال کھاندا ہے، پیٹ بھر کے نہیں کھاندا، تھوڑا کھانا کھاندا ہے۔ نبی پاک دی سنت آئیے توجہ کریے نا۔ اگے نبی پاک علیہ السلام اس حدیث تیرا بھی تاڑی اور میری ماں امہات المومنین عفیفہ کائنات حبیبہ کائنات امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، سارے کون رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے بیان کر دیا نے کہ نبی پاک علیہ السلام کدی کدار بہترین اگر کھانا مل جاندہ تے میرے محبوب خوب سیرو کر کے کھانا کھایا کر دے سن، لیکن ورنہ صبر کر دے سن تے ہمت تو اختیار کر دے سن۔ ساڑھے اندر صبر بھی کوئی نہیں تے ہمت بھی کوئی نہیں ہے۔ صبر کیویں کوئی نہیں ہے؟ شادیاں تے دعوتاں تے ویکھ دیو، جو ہی گھنٹی کھڑک دیئے کہ کھانا تیار ہو گئے شروع کرو نا، بندے اٹھ کے پیچ جاندے نے تے اندے نے کسی نواریاں نہیں ہوندے دیا نے، یار کی ہو گیا ہے؟ کھانا توڑے واسطے بنایا گیا ہے تے ٹوٹ کے کیوں پہ گئی ہیں، بھج کے کیوں پہ گئی ہیں؟ نانا نبی دی سنت نہیں ہے، نبی دا طریقہ نہیں ہے۔ آئیے بڑا عنوان طویل ہے تے موضوع جناب کا ٹائم بڑا قلیل ہے۔ نبی پاک دے دیوانے صحابہ کرام ایک غزوے دے اندر نے شہید ہوئے، یعنی اجے شہید نہیں ہوئے، زخمی ہوئے پہنے۔ اللہ اکبر۔ دیو بیان کر دینے ایک
ایک بھائی بولیا کہندا مینوں پانی دیو پیاس بڑی لگی ہے او بھائی اٹھیا تے جلدی نال اودے کول پانی لے کے گیا ہے جدوں اودے کول پانی لے کے گیا ہے تے ادھروں جناب جدوں قریب پہنچیا تے آواز آئی ہے پانی مینوں پلا دیو مینوں پانی پلا دیو اس بھائی نے آکھیا نا نا میری جان دی تے کوئی ٹینشن نہیں ہے تو میرے بھائی نو پہلے پانی پلا دے انہیں جناب اس دوسرے بھائی کول گیا ہے جدوں دوسرے دے قریب پہنچے ہے ادھروں تیسرے دی آواز آئی ہے کہ پانی پلا دیو پانی پلا دیو انہیں آکھیا جناب اس بھائی نو پلا دیو چل دیاں ستویں بھائی کول گیا ہے اس ستویں بھائی نے بھی آکھے پانی اونوں پلا دیو جنہیں پہلے منگیا ہے جدوں پہلے کول گیا تے او بھی شہید ہو گیا فوت ہو گیا ہے دوسرے کول گیا تے او بھی شہید ہو گیا ہے تیسرے کول گیا تے حتیٰ کہ ستے پیاسے شہید ہو گئے نے تے دس کے کی گئے نے اوے نبی تے امتیوں نبی نال محبت کرن والے ہو فی رسول اللہ اسوۃ حسنہ کہ انہوں نے دسیا ہے کہ صبر نال تے ہمت نو اختیار کرنا ہے بھائی تو پہلے ترجیح دینی ہے تے ٹوٹ کے کھانے تے نہیں پہ جانا بھج کے کھانے تے نہیں پہ جانا دوڑ کے بھکھے بندے دی طرح جناب بھکھے درندے دی طرح جناب نہیں پہ جانا بڑے تحمل مزاجی دے نال صبر اور ہمت دے نال جناب کھانا کھائے جو تیرے نصیب اندر ہے وہ کچھ تینوں مل کر ہی رہنا ہے جو کچھ نصیب اندر ہے وہ مل کے ہی رہنا ہے جتنا مرضی بندہ دوڑ بھج کر لے تیرے نصیب ایک لقمہ ہے تے ایک ہی کھانا ہے یہ زیادہ ہے تو زیادہ ہے آپ بندے میں کہ صبح تو شام تک دگڑ بجو بج جناب محنت کر دینے رات نو کھان دے کی ایک روٹی اللہ اکبر آئیے توجہ کریے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے فرمایا کہ صبر دے نال کی کرتے سن تے آج تو بعد فی رسول اللہ اسوۃ حسنہ کھانے تے دعوت تے جاؤ گے صبر نال کھاؤ گے نا اوہ اگلے نو دسو کہ اسی نبی پاک دی سنت اور حدیث تے عمل کرنے والے اسی ہی سنی ہاں اسی اہل حدیث ہاں نبی دی حدیث تے عمل کرنے والے اسی ہی لوگ ہاں نبی علیہ السلام نو اسوہ حسنہ بہترین آئیڈیل بنان والے ہی اسی تے اسی جا کے اتھے جناب پروگرام ہوئے چاول پین بھج پہ اسی کی دعوت لوگن دیتی ہے اللہ اکبر نا صبر نال اور ہمت اختیار کرنی ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا جدو کوئی تواڈے واسطے کھانا پکائے چاہے بیوی ہوئے چاہے کوئی اور کھانا پکائے کھانا کھان جانا ہے کھانے اندر کوئی ذائقہ مذائقہ صحیح نہ ہوئے وہ دے اندر عیب نہیں رکھنا وہ دے دیاں نشاندہیاں غلطیاں نہیں کرنیاں اگر کھانا پسند ہے کھا لو اگر کھانا پسند نہیں ہے تو پھر تسی انج کرو کہ انہوں نہ کھاؤ لیکن اس دیتے غلطیاں دنیا نہ کڈو او دیتے عیب نہ کڈو تے آج تے اسی ماشاءاللہ ایک تو شریعت دے مطابق نہیں ہے دوسرا اسی کول ختم کھا کے موچ نو وٹ دے کے ڈکار مار دے آنے برحال کوئی نائی بیڑا سا دے آنے جیڑا چول پکانا اللہ آئی نا چنے صحیح گالے نہیں کھادی بھی جاندہ پیٹ بھر کے تے نالے آکھی جاندہ بے صحیح پکے ہوئے نہیں سی اللہ اکبر نالے کھادی جانا جی چنگا نہیں سی تے کھانا ہی نہیں سی نبی پاک نے فرمایا کہ عیب کھانے اندر نہیں کڈنے عیب کھانے اندر نہیں کڈنے اگر مرچ لون وغیرہ زیادہ پہ بھی گیا تے بیوی دے حوصلے نہیں توڑنے بیوی دے حوصلے بڑھانے نے بیوی دے حوصلے بڑھانے نے تاکہ اس دا دل بڑا ہوئے ورنہ انجوے کہ ڈردی پھر کدی لون زیادہ پا پائے تے کدی مرچاں زیادہ پا پائے کیونکہ ڈر جوئے روب جوئے انہیں میرے کھانے اندر غلطیاں کڈ لینیاں
نے خود کل صحیح کھانا پکیا ہی نہیں جانا۔ آئیے توجہ کریے گے، نبی پاک علیہ السلام نے فرمایا مسلمانوں جدو کھانا کھانا ہے اللہ دا ذکر بھی کرنا ہے۔ ذکر کی کرنا ہے بسم اللہ وعلا برکت اللہ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے محبوب جدو ہی کھانا کھایا کرتے سن بسم اللہ پڑھیا کرتے سن۔ میرے پیغمبر فرما دینے کہ جس کھانے دے شروعات اندر بسم اللہ نہ پڑھی جائے اس کھانے دے اندر شیطان شریک ہو جاندہ تے بندے دا پیٹ نہیں بردا۔ اللہ اکبر ہے۔ تے میرے پیغمبر فرما دینے کہ خدا نہ خواستہ بندہ بھول جاندہ ہے بسم اللہ پڑھن تو بھول جاندہ ہے، جدوں نو یاد آئے تے اس وقت کھانا کھان دیا کہہ لے بسم اللہ اولہ و آخرہ۔ اے دعا پڑھ لے تے اللہ پاک ہو دے واسطے اے بھی برکت پا دے گا کھانے اندر۔ اللہ اکبر، غور کر دے جانا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں کھانا دائیں ہاتھ دے نال تے اللہ دا ذکر کر دے ہویا تے جدو کھانا ہے اپنے اپنے سامنے کھانا ہے، درمیان اندر نہیں کھانا۔ کیوں نہیں درمیان اندر کھانا؟ کیونکہ درمیان اندر اللہ دی رحمت تے برکت ہوندی ہے، اس برکت نو ہاتھ نہیں پانا۔ جدو اپنے اپنے سامنے کھاؤ گے اللہ تواڈے کھانے اندر برکتاں پاندا چلا جائے گا، اللہ تواڈے کھانے اندر رحمتاں پاندا چلا جائے گا۔ کھانے درمیان اندر نہیں کھانا۔ تے ساڈے ورگے کئی انج دے بھی بندے ہوندے نے او انج انگلیاں مار مار کے بوٹیاں تلاش کردے نے، دوسرے دے اگوں بوٹی چک کر کے تے آپ کھان دی کوشش کردے نے۔ نا بھائی دا حق بھی نہیں کھانا تے کسے دے اگوں بھی نہیں کھانا، درمیانوں بھی نہیں کھانا۔ اگر کسے بھائی دے سامنے ایک بوٹی آ گئی ہے تے او دے ٹکڑے چھوٹے چھوٹے کر کے تے ساریاں دے سامنے رکھ دینا۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اوے اسوہ حسنہ ویکھنا، انگلیاں مار مار کے بوٹیاں اپنے اگے چھکنا لیا کر۔ میں بڑے بندیاں نال بیٹھ کے کھانا کھاتا ہے، یقیناً بڑے بڑے بہترین سنجیدہ بندے ہوندے نے تے وہ انگلیاں مار مار کے، پر اللہ ساڈا شوق ہی نہیں اگے کاری دیوی دا، لیکن غلط طریقہ ہے، نبی دی سنت نہیں ہے، نبی دی سیرت نہیں ہے، نبی دی شان نہیں ہے۔ نبی پاک فرماندے نے اپنے او سامنے کھانا ہے۔ ایک جنا نبی پاک علیہ السلام ایک کھانا دسترخوان لگایا گیا ہے، ایک بچی دوڑ دی ہوئی آندی پئی تے کھانے نو ہاتھ پان لگی ہے۔ میرے پیغمبر نے دا ہاتھ پکڑ کے پیچھے کھڑا کر دیتا ہے۔ پھر تھوڑی دیر گزری تے ایک بابا آندا بھی ہے، بابا کر کے اس کھانے اندر ہاتھ پان لگائے۔ میرے پیغمبر نے دا ہاتھ پکڑ کے تے پیچھے کر دیتا ہے۔ پوچھیا کیا کہ سونے ہو یہ کیوں انج کیتا نے؟ کیونکہ وہ بچی ہے تے وہ بابا کھانا کھان لگے، انہوں بھوک لگی ہوئے گی۔ تے میرے محبوب علیہ السلام فرماندے نے میرے صحابیوں تانوں پتہ نہیں ہے اس بچی دے ذریعے تے اس بابے دے ذریعے شیطان تواڈے کھانے اندر شریک ہونا چاہتا سی، تے مینوں پتہ چل گیا تے میں پیچھے کھڑا کر کے میں کہا ہے جدو کھانا کھانا ہے بسم اللہ پڑھ کے کھانا ہے، جدو کھانا کھانا ہے اپنے سامنے وہ کھانا کھانا ہے۔ اللہ اکبر، اللہ ایک اللہ دے نبی دا ایک صحابی ہے، صغیر صحابی ہے، تے ایک کہندا کہ میرے محبوب علیہ السلام مینوں اپنے کول بٹھا لیا کردے سن تے بٹھا کر کے مینوں تربیت دیا کردے سن۔ واہ سبحان اللہ، کون تربیت دین والا؟ فی رسول اللہ اسوۃ حسنہ۔ لین والے صحابہ کرام نے کہندے نے کہ میرے محبوب علیہ السلام مینوں آندے نے کہ جدوں کھانا کھانا ہوئے تے بسم اللہ پڑھ کے تے اپنے سامنے کھانا ہی تے کسے دے اگیوں نہیں کھانا تے درمیان وچ کھانا نہیں کھانا۔ اللہ اکبر، اللہ تے ایک جناب بندہ بیٹھا کھانا کھاندا بیٹھا کھبے ہاتھ دے نال تے میرے محبوب علیہ السلام فرماندے نے او ویرا تو کھانا کھا اپنے سجے ہاتھ نال کھانا کھا۔ او چودھری سی انہیں آکھے اے کون ہوندا مینوں سمجھانا لا؟ کہندا ہے کہ سونیو میرا ہاتھ طاقت نہیں رکھدا
सकदा। मेरे सज्जे हत्थ अंदर हिम्मत नहीं है। मेरे पैगंबर फरमाते ने कि जिवें तू ज़बान विच बोल के कहा अल्लाह इवें कर देवे। काबा दे रब दी कसम है, सौदा हाथ ठीक सी लेकिन सारी जिंदगी ओदे हाथ अंदर ताकत आई नहीं है, ओदे मुंह तक वो सजात उठी ही नहीं है। इस वास्ते जड़ा खब्बे हाथ नाल खांदा है मेरे महबूब दे किते दुआ दे जिमरे अंदर ना जाए, सज्जे हाथ नाल खाना खाया कर और सामने हो खाया कर। अल्लाह अकबर। हजरत जाबर रजी अल्लाह तआला ने बयान करते ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया शैतान बंदे दे हर कम दे हर मौके ते आ जांदा है ते शैतान खाने अंदर भी आ जांदा है। ते जदों तुहाडे कोलों खाना खांदे होया कोई लुकमा गिर जाए ते ओनू सिट ना दिया कर। तवज्जो अल्लाह अकबर। मेरे पैगंबर फरमांदे ने खाना खांदे होया कोई लुकमा गिर जाए ते ओनू सिट ना दिया कर। कोई चीज खांदे होया गिर जाए ते ओनू सिट ना दिया कर, बल्कि मेरे पैगंबर फरमांदे ने उस खाने नु उस लुकमे नु उठा लिया कर ते साफ करके ओनू खा लिया कर। जिहड़ी चीज गिर जाए ते ओनू उठा करके साफ करके धो के या साफ करके गंदगी उतार के ते ओनू खा लिया कर, क्योंकि शैतान नु लुकमा खाना चाहता है ते हो सकता है कि वो लुकमा तेरे वास्ते बरकत होवे, तेरे वास्ते शिफा होवे। वो शिफा वाला लुकमा शैतान ने खो लिया तो तू सेहतयाब नहीं होएगा। इस वास्ते मोहतरम भाइयों असी आने कि बेइज्जती हो जाएगी। की हो जाएगा? बेइज्जती हो जाएगी। खाना लुकमा डटाया सी केडा भुखा जी, एक जनाब करी और रियोड़ी डटी है इन्हें थल्लू चुक के खा ली। वो उतू दां दी और लै ला, इड्डा वड्डा चौधरी हो के एड्डा वड्डा अमीर हो के ते तू थल्लू चुक के खांदा पिया। ना ना नबी पाक तू वड्डा चौधरी केड़ा हो सकदा है, नबी पाक तू इज्जत वड्डा इज्जत वाला केड़ा हो सकदा है। मेरे महबूब फरमांदे ने कि लुकमा गिर जाए, लुकमा गिर जाए तो क्या करना? चुक के नबी पाक दी सुन्नत अमल भी करना है। अल्लाह अकबर। कोई चीज गिर जाए, चौल गिर जाए ते असी ते चौल ही खाने हैं कि जिवें चूचे खांदे ने। चूचे जनाब पैरां नाल खिलार खलू साडी हालत ही असी जनाब ये नहीं है कि खाने खान दा आदाब की है कि एक हाथ थल्ले रखिया दूसरे हाथ नाल खादा ते खाना किवें? नबी पाक ने फरमाया 3 उंगलियां नाल खाना खाना है। कितनी उंगलियां नाल? 3 उंगलियां नाल खाना खाना है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी सही हदीस है, फरमाया कि 3 उंगलियां नाल खाना खाना ते मेरे महबूब भी 3 उंगलियां नाल खाना तनावल फरमाया करते सन। ते खाना खान तो बाद मेरे पैगंबर फरमाते ने बेदल्ला दा शुक्रिया भी अदा कर लिया कर। अल्हम्दुलिल्लाह हमदन कसीरन तय्यबन मुबारकन, ये दुआ भी पढ़ लिया करते अल्हम्दुलिल्लाह अतअमना व सकाना। ते मेरे पैगंबर फरमान जेड़ा तेनू खाना खिलाए ओनू भी दुआ दे दिया कर, ओनू भी दुआ दे दिया कर ते अल्लाह दा शुक्रिया भी अदा कर लिया कर। ते जदों खाना खा ले ते मेरे पैगंबर फरमांदे ने अपनियां उंगलियां ते अपने हाथ नू साफ करने तो पहले अपनियां उंगलियां नू चट लिया कर। ते हो सकता है कि बीवी तुहाडे कोल या बच्चे बैठे होण उन्हां कोलों अपनी उंगलियां चटवा लिया कर, क्योंकि तुहाडी मुहब्बत बढ़ जाएगी, तुहाडा प्यार बढ़ जाएगा। उंगलियां चटवा लिया कर या चट लिया कर, फिर उस तो बाद धोया कर। जदों रात नूं सोना है ते मेरे पैगंबर फरमाते ने खाने तो बाद उंगलियां चटने तो बाद हाथ साफ कर लेने चाहिए ने। क्यों कर लेने चाहिए ने? इस वास्ते कि क्योंकि कोई जहरीली चीज तेरे तरफ दी आई लगी हुई जनाब करी तरी लगी हुई दी वजह करती कट ना ले। इस वास्ते मेरे पैगंबर फरमाते चटन तो बाद फिर धो लिया कर। ए नबी दी सुन्नत उंगलियां चटना नबी दी, बोलो नबी दी सुन्नत ते नबी दी सुन्नत अमल करया करते अल्लाह दा शुक्रिया अदा करया कर। अगे तवज्जो करिए ना, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जदों खाना होवे उदों जनाब कली इंज भी हो सकता कि कदी कदी इंसान भुखिया भी
رہ سکتا ہے۔ حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے ایک دن میں ویکھدا پیا سا کہ اللہ دے محبوب دی لاڈلی سیدہ فاطمہ میرے محبوب دی لخت جگر سیدہ فاطمہ الزہرا حسن و حسین دی اماں جان سیدہ فاطمہ الزہرا علی المرتضی دی زوجہ محترمہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب دے سامنے آئیاں نے تے میرے محبوب اپنی دھی وال نظر پاندے نے تے میرے محبوب جدو دھی وال نظر پاندے نے تے سیدہ فاطمہ الزہرا دے چہرے تے خون دی رنگت کوئی نہیں سفیدی نظر آندی پئی ہے تے میرے محبوب اپنی بیٹی وال ویکھ کے آندے نے اے فاطمہ تیرے چہرے تے خون دی رنگت نہیں آندی پئی سفیدی نظر آندی پئی ہے ایدی کی وجہ ہے تے سیدہ فاطمہ کہندیاں نے آندیاں نے بابا جان کئی راتاں بیت گئیاں نے تے کئی دن بیت گئے نے مینوں کھانا کوئی نہیں ملیا جدی وجہ کر کے میں بھکھی ہاں تے بھوک تو نڈال ہو کے میرے خون والی زردی ختم ہو گئی ہے میرے محبوب علیہ السلام دے کل کھانا موجود نہیں سی او ویکھنا اللہ دے نبی دا گھر بھی ویکھ تے تو اپنا گھر بھی ویکھ اللہ دے نبی دی سیرت ویکھ تے اپنی بھی جناب زندگی ویکھ اللہ دے نبی دا دن ویکھ تے اپنا بھی دن ویکھ سیدہ فاطمہ الزہرا دے ہار والی جگہ تے یعنی سینے دے تے میرے محبوب نے اپنے ہاتھ لائے لا کر کے تے کہندے نے کہ دعا کر دے نے اللہ فاطمہ دی بھوک نو مٹا دے میرے محبوب دا نبوت والا ہاتھ فاطمہ الزہرا دے سینے تے لگیا اللہ رب العزت نے فاطمہ الزہرا دی بھوک ختم کر دیتی ہے کعبہ دے رب دی قسم ہے او فاطمہ جدوں بھی روے وظیفیاں تے روے فاطمہ جدوں بھی روے جناب بھوکاں دی زندگی گزارے ماں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک مسروق جناب عورت وہ میرے کول آئی ہے میں انہوں آکھیا کہ کھانا کھایا کر انہیں آکھیا میں دن دے اندر سیر ہو کے دن دے اندر 2 مرتبہ پیٹ بھر کے روٹی کدی نہیں کھادی حضرت امی عائشہ فرماتی نے کیوں نہیں روٹی کھاندی وجہ کی یہ غور کرنا اس بات تے غور کرنا واندی ہے کہ جدوں میں ایک واری کھانا کھا لینی ہاں دوسری واری کھانا کھان لگنی تے مینوں اپنا محبوب یاد آ جاندا ہے جدوں میں کھانا کھان لگنی تے مینوں سونا پیغمبر دی یاد آ جاندی ہے کہ میرا پیغمبر تو زندگی اندر کئی راتاں بھکھیاں رہندا سی میرا پیغمبر تے کئی دن بھکھیاں رہندا سی میرے پیغمبر تے گھر اندر تے کئی دن چولہے نہیں سی جلیا کر دے اللہ کو اکبر اے وقت سی میرے محبوب دا آج پیٹ بھر کے کھانا کھا لینا ہے اور کئی تے بندے کھانا غریباں تے مسکیناں نوں نہیں دیندے بلکہ اپنے گھراں دے سامنے روڑ دیندے نے ندیاں نالیاں دے اندر بہا دیندے نے ضائع کر دیندے نے پر کسے نوں نہیں دیندے او ضائع کرن والے بندیا غور کرنا کہ میرے نبی دی سنت میرے نبی دی سیرت وال ویکھنا غزوہ تبوک دے موقع دے اندر صحابہ کرام دی تعداد زیادہ ہے تے جناب کہہ سالی ہے گرمی دی شدت ہے تے جناب صحابہ کرام جا رہے نے فصلاں پکیاں نے تے فصلاں چھڑ کر کے میرے نبی دے حکم تے چل دے جاندے پینے تے کہندے نے کہ ساڈے کول ایک کھجور سی عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ساڈے کول ایک کھجور سی ایک کھجور دیندے سا ایک کھجور کھاندے سان تے ایک کھجور کھا کے انجری تے اپنے منہ اندر گٹھلیاں چوس دے راندے سن تے غزوہ تبوک دے جناب درختاں دے پتے اتار کے تے انہوں جناب کٹ کے تے پانی ملا کے تے جناب انہوں کھایا کر دے سن انہوں جناب اونٹاں دیاں اجریاں نچوڑ کے کھایا کر دے سن وہ کھانے نو ضائع کرن والیا 15 ڈشاں بنان والیا اور نبی دی سیرت وال ویکھنا اس مسروق وال ویکھ جنہیں نبی نو یاد کر کے تے جناب دن دے اندر ایک مرتبہ کھانا کھایا کر دیاں سانے تو اپنے والوی تے ویکھنا ایک ٹائم دے اندر کئی کھانے پکا دینا ہے زیادتی کرنا ہے تے جناب کلی حد تو زیادہ کرنا تے پھر ضائع کر دینا ہے اللہ اکبر کہندے نے کہ صحابہ کرام اتنے نڈال ہوئے تے چل دے جاندے پینے تے چل دیاں جس وقت نام
ایک جناب سمود وادی دے قریب پہنچنے انہوں وادی القرا آکھیا جاندہ ہے، کیونکہ اتھے اللہ دا قہر تے اللہ دا عذاب اتریا ہے۔ میرے محبوب فرماندے نے کہ تسی اتھے جس وقت پہنچنا ہے اتھے پانی بھی نہیں پینا تے اتھے آرام بھی نہیں کرنا۔ صحابہ کرام کہندے نے اسی پانی دے نال پیاسے مردے پیسا، بھکھاں دی وجہ کر کے تے جناب درختاں دے پتے کھاندے پیسا۔ کئی وقت کئی دن گزر گئے، چل دیاں سفر پہ سفر، چل دیاں کر دیاں سانو بڑی پیاس لگی ہوئی سی، پر کئیاں نے پانی پر لیا ہے۔ میرے محبوب نے فرمایا کہ پانی انڈیل دیو، اسی ان کی تو اس پانی دے نال آٹا گن لیا سی، اسی کہ کوئی لقمے پکا لیے تے کھا لیے۔ میرے محبوب نے فرمایا کہ اس پانی نال آٹا گنیا نے، لہذا یہ آٹا بھی انڈیل دیو تے پانی بھی ضائع کر دیو۔ انہیں آکھیا پھر ساڑیاں زبانہ باہر نکل آئیاں نے، وہ صحابیاں نویک کے اللہ دے نبی دی سیرت، نبی صحابیاں دی سیرت نویک کے تے اپنی زندگی گزاریا کر، کھانا کھایا کر تے نبی دی سیرت نو سامنے رکھ کے کھایا کر، اگر کھانا پکانا ہویا تے نبی دی سیرت نو سامنے رکھ کے پکایا کر۔ نبی صحابہ دی سیرت نو ایویں تے نہیں آندے کہ صحابہ دے نقشے دے جڑا چلے گا دے جنت اندر جائے گا، وہ صحابہ دا نقشہ چل دے نہیں آ، نبی دی سیرت نو اپنا دے نہیں آ تے جنتی کلاندے پھرنے آ۔ نانا ویرا میں ہاتھ بن کے آنا، عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آدھے نے کہ ایک دن سفر کر دیا اسی گئے پڑاو، ساڑی کل کچھ کھان پین لئی نہیں سی، اسی جنگ بھی کرنا سی تے ساڑیاں جڑیاں نے ساڑے پیڑ پچھا کمر دے نال لگ گئے نے، پسلیاں نظران لگ گئی نے، ساڑے روپ بدل گئے نے، ہڈیاں تے ڈھانچے بن گئے آئیں جی چل دے جانے آ۔ سفر کر دیا اللہ کل مدد منگی ہے تے اللہ تعالیٰ نے سانو بہترین امبر مچھلی دے دیتی ہے۔ ایک چٹل میدان دیتے کوئی شاید جانور بھی ہے، اسی آکھے پتنی جانور کی ہے، جدو جانور ویکھیا تے جناب کہلی آندھے نے کہ امبر مچھلی ہے، اسی آکھے کہ جنو کھا لینی آ۔ عبیدہ بن جراح نے آکھے نا اے نہ کھاؤ کیونکہ اے مردار ہے، وہ کہندے نے کہ نہیں اسی بھوک تو مردے پہ تے کھا لئیے کوئی حرج نہیں ہے۔ اللہ اکبر۔ پھر عبیدہ بن جراح نے آکھے کھا لو، آندھے نے اسی کئی دن کھانا ہو امبر مچھلی کھاندے رہے ہیں، کھا کر کے جدوں واپس گئے ہیں اللہ دے نبی نو سارا واقعہ سنایا ہے۔ اللہ دے نبی فرماندے نے او تسی صبر کیتا ہے، صبر دے وزندر اللہ نے تانوں رزق عطا کر دیتا ہے، صبر کیتا ہے اللہ تعالیٰ نے تانوں کھانا دے دیتا ہے، تسی کھادا ہے تے اس امبر مچھلی دی وچوں کچھ کھانا اگر تواڈے کول موجود ہے تے مینوں دیو تے میں بھی تناول فرماوا۔ صحابہ کرام دے کول کچھ کھانا موجود سی، انہاں دے دیتا تے اللہ تے نبی نے خود بھی تناول فرمایا۔ پتہ کی چلدا ہے کہ اللہ دے نبی دی سیرت نو ویکھ کے فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی پاک نو اسوہ حسنہ بنا کے تے تسی کھانا کھاؤ گے، نبی پاک دی سیرت نو سامنے رکھ کے صحابہ کرام دے طرز عمل نو سامنے رکھ کے کھانا کھاؤ گے، یقیناً ایک روٹی کافی، ایک روٹی نبی پاک نے فرمایا انسان دے زندہ رہن واسطے چاند لقمے ہی کافی نے۔ میرا ایمان اور یقین ہے جو میرے محبوب نے کہہ دیتا ہے، میرا اس تے ایمان ہے کہ سچ ہے کہ انسان کدی لقمے تو مرے گا، چاند لقمے ہی کھا لے گا۔ اللہ اکبر۔ لیکن کسی طریقے دے نال کھانا کھائے، اللہ رب العزت کو دعائے جو کچھ میں کھانے دے آداب تو صحاباب دے سامنے نبی دی سیرت و شریعت دے مطابق بیان کیتے نے، اللہ رب العزت